کی گل کر رہا میں جتنے بھی نبی آیا تھا سارے نشانہ عطا کیتیاں ہر نبی شان والا ہر نبی مقام والا کسے نو اللہ تعالیٰ پرندیاں دی بولی دا علم دیتا کسے نو اللہ تعالیٰ نے حسینہ دا شہنشاہ بنایا کسے نو اللہ نے اذن دیتا مردے زندہ کر کسی نال ڈائریکٹ کلام کیتا اے رب دا شان ہے کسے نو سوز و خدا عطا فرما دیتا نبیاں وچ کوالٹیاں ساریاں موجود سن پر ہر نبی کسی نہ کسی وجہ دے نال شہرت بھی رکھتا سی کہ اس نبی نو اللہ نے خاص انعام عطا فرمایا ہر نبی نو رب نے جو دیتا گن کے دیتا نبیاں نو رب جو دیتا گن کے دیتا ایک تہاڈا تے میرا نبی ہے جتنے نبیاں تے رسولاں نو رب جو دیتا گن کے دیتا انہاں ساریاں صفات انہاں ساریاں انعامات انہاں ساریاں عظمتاں دی انہاں ساریاں خوبیاں دی بن کے رب نے مصطفیٰ دی چولی دی رب نے مصطفیٰ نو عطا کر دیتی دیکھو جتنے بھی نبی آئے سارے نبیاں وچوں نبیاں دا امام آلا سارے نبیاں وچوں نبیاں دا امام آلا سارے نبیاں دیاں دیناں وچوں مصطفیٰ دا اسلام آلا سارے کلاماں وچوں مصطفیٰ تے نازل ہون والا کلام آلا سارے نبیاں دیاں غلاماں وچوں مصطفیٰ دا غلام آلا تے سارے نبیاں دیاں اولاداں وچوں میرے نبی دی آلا سارے نبیاں دی اولاداں وچوں میرے نبی دی جس پہ کچھ بھی دیکھ لو میرے نبی دی پگڑی دا شگلہ بلند ہوئے گا آقا علیہ السلام نے جو عظمت رب نے عطا کی تھی کسی اور نبی تے رسول نے عطا نہیں کی اجے کوئی نبی ماں دے پیٹ کے نہیں آیا باپ دی پشتی چ نہیں آیا کوئی نبی کائنات دا وجود ہی نہیں تصور ہی نہیں رب تعالیٰ فرماندہ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ یاد کر میرے حبیب کہ جدوں میں سارے نبیوں کو اکٹھا کر کے سارے نبیوں کو بلایا رب نے دو جلسے کیتے کتنے دو جلسے ایک جلسہ کیتا پہلے جبریل سارے کو اکٹھا کر اپنے بیگانے سارے بلا لے جڑا مندا ہے انہوں بھی بلا جڑا نہیں مندا انہوں بھی بلا سارے دی روحاں کو اکٹھا کر کے رب نے خطاب کیتا کی خطاب رب نے پوچھا الستو بربکم کیا میں تہاڈا رب اگوں جواب آیا قالوا بلا ہاں تو ساڈا رب جلسہ ختم ہن اے دسو اس جلسے وچ تسی تے میں بھی موجود سا ایسا یا نہیں انکار تے کفر ہے کیونکہ رب دا قرآن گواہ ہے ساڈیاں روحاں اوتھے موجود سن ہن اے دسو تہاڈے تے کسے یاد ہے یاد ہے کہ ہاتھ کھڑا کرے کوئی نہیں یاد تھوڑے کہانی چزان ہوئی پیدا ہوئی تو کس دیتی کسی نے یاد ہے کوئی نہیں یاد یار پھر لوگ کلمہ پڑھ کے نبی نال رل دیں میرے نبی دے غلام حضور شیخ عبدالقادر جیلانی آدھے نا میں نے چنگی طرح یاد ہے فرماندے جدو رب نے پوچھا نا لستو بربکم قالوا بلا میں چنگی طرح یاد ہے میرے تاجدار گولڑا کو کسی نے پوچھا فرمایا میں نے یاد ہے کون فایا کون جدو رب فرمایا اسی بھی کولے ہاسے ایک کون آکھن والا ایک قصور دا شہنشاہ تے میرے علی کی یاد ہے کون فایا کون کا کر بھی گل ہے اسا اگے پریت لگائی آدھے تے کل دی گل ہے میں نے تو پہلے دیا گلاں بھی یاد قصور دا شہنشاہ آتا کون فایا کون جدو رب فرمایا اسی کول کھلوتے توجہ ہے آپ کو کسی نے پوچھیا اے پیر ملے شاہ اے تاجدار قصوری ذرا دسو تے صحیح کیا تانوں ہے گل یاد ہے کہ نہیں آپ نے فرمایا کن فیکون جدو رب فرمایا تے اسی بھی کولے ہاسے کالو بنا اسا کنڈی سنے کوئی گنگے تیرے ناس اللہ علیہ رسالت نعرہ تحقیق آپ کہہ رہے ہیں
یا علی زندہ باد۔ آپ نے فرمایا مینوں چنگی طرح یاد ہے کالو بلا اسا کنی سنے تے کوئی گنگے تیرے ناسے اکلا مکان لسادا اتھے آن بھتا بچ پاسے نفس پلیت چکیتا بلیا کو یسل پلیت پناسے۔ آپ نے فرمایا کہ میں تے کھلوتا ہی رب دے کول سا تے کالو بلا سا کنی سنیا فیصلہ کر دیتا کالو بلا سا آکھیا نہیں آکھن والی ذات کوئی اور سی۔ اسا نے اقرار ضرور کیتا ہے جڑی آواز سی کالو بلا کہنے والی وہ آواز کی دی سی من قال بلا کان محمد۔ امام جلال الدین سیوطی فرماندے نے کالو بلا آکھن والی ذات محمد مصطفیٰ دی۔ سبحان اللہ۔ تو دوستان گرامی پھر دوجا جلسہ رب نے کیتا پہلا توحید والا تے دوجا رسالت والا۔ دوجا کیڑا؟ اللہ فرمایا جبریل سارے نو بلا اپنے جلسے سارے نو بلا۔ جدو محبوب دے جلسے دی نبوت دے جلسے دی واری ہے رب فرمایا جبریل اعلان کر یا اللہ کن سارے فرمایا نہیں صرف نبیوں۔ اے جبریل صرف نبیوں نو بلا۔ عرض کیتی مولا جدو اپنی توحید دی گل آئی اس وقت اپنے بیگانے سارے موجود ہن جدو یار دی گل آئی تے پاک پروردگار اے نبیاں دی گل کیوں کیتی؟ شاعر نے ترجمانی کیتی او کہندا کہ ان کا میلاد منایا ہے خدا نے ایسے، ارے ان کا میلاد منایا ہے خدا نے ایسے کہ محفل خاص میں نبیوں کو بلا رکھا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اللہ تعالیٰ نے فرمایا اے جبریل پہلے میری گل سی مینو اپنی غرض نہیں جڑا کوئی مندا تے منے میں چاہنا میرے جلسے وچار والا کوئی منکر ہووے کوئی اپنا ہووے ساریاں نو بلا لے پر ہونا میری یار دے عظمت دی گل ہن میں سارے منن والے بلاواں گا یار دی محفل وچ میں منکر بڑا کوئی نہیں دینا یار دی محفل میں منکر بڑا نہیں دینا۔ رب نے دسیا کہ محبوب دی محفل وچ او جاندے نے جنوں میرا محبوب پسند کردا۔ تنگ نظر تے گھٹیا لوگاں نوں میں پسند ہی نہیں کردا میرا محبوب۔ ہیں یہ سارے اعلی ظرف سنی بیٹھے محبت کرن والے سرکار دی عظمتاں دی گلاں سنن والے خوش نصیب ہو علماء اہل سنت ہون یا تسی ہو جدوں بھی لبدے ہو کوئی میرے نبی دی عظمت والی گل لبدے تے کئی ایسے پیڑن جدو بھی لب دن کئی ایسی گل لب جا جی وچ نبی دی توہین ہو کہ نبی نو دیوار دے پیچھے دا پتہ نہیں کوئی ہو جی گل لب جائے۔ وہ ایک مولوی سرگو دے دا وہابیاں دا او آکھے کہ سلیمان علیہ السلام لشکر لے کے جا رہے ہیں تے کچھ میل دور کیڑیاں دی وادی ہے تے ایک کیڑی رولا پا دیتا او ساکیا سلیمان دا تخت آ رہا جے پھڑ جاؤ اپنی اپنی بلاں وچ کدھر اے نہ ہوے کہ نبی تو چتھاڑ دے تے نبی نو پتہ ہی نہ لگے۔ اس گل تے مولوی دی کتاب خطبات دے کسے لکھے ہوں دے لکھ دین مولوی آدا کہ بریلوی نالوں تے کیڑی چنگی ہے جنوں اے پتہ کہ نبی غیب نہیں جاندا او صرف علم غیب دی وجہ تو کیڑی نو چنگا آکھ دیتا۔ اور پھر اللہ تعالیٰ فرماندا افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض۔ بعض لوگ نے جڑے بعض کتاب نو مندن تے بعض دا انکار کر دے اے کون ہیں تیو لوگ ہیں؟ حالانکہ اتھے آدھا کہ کیڑی آکھ دی ہے کہ نبی نو پتہ کوئی نہیں
نبی دے غیب دا کیڑی انکار کر رہی ہو کیڑی چنگی اور میں کیا کیڑی دے جمعہ ہویا کم از کم آیت میں پورا تے پڑھ ذرا اگو غور تے کر کہ رب دا قرآن کہندا کیے کہ نبی سلیمان دا تخت فضا وچ کیڑی رولا پایا اپنی دل سے جدوں کیڑی آکھیا کہ نبی نو پتہ نہیں لگے گا رب دا قرآن کہندا فتبسم ضاحکا من قولها اللہ دا نبی تخت تے بیٹھ کے کیڑی دی آواز سن کے مسکران لگا قرآن پورا تے پڑھ نبی دی محبت وچ پڑھ تن پتہ لگے میرے نبی دے عشق وچ پڑھ تن پتہ لگے کہ قرآن درس کی دی دوستو نبی سلیمان نے کیڑی دی آواز سنی فتبسم ضاحکا من قولها کیڑی نو کی پتہ اینو کی پتہ چوری دا مال کھانا لی کہ نبی دا مقام کی کدے انہیں 11ویں دا سواد چکھیا ہوئے تو پتہ لگے اب بوری رکھ دے انہیں کھانڈا لی تے ادا منہ اتے ہوگا تے کیڑی کی تو مردی تھلوی سیٹ جڑی کدی سدھے راہ نہیں ٹری تے پٹھے راہ لیا انہوں ہی پسند کرنا نے جڑی چلدی پٹھے راہ اپنا جے اسی کونا اتبیو سواد لازم نبی علیہ السلام نے فرمایا وڈی جماعت دی پیروی کر اے وڈی جماعت ہے ایک فرقہ نہیں آج کل کئی فرقے تے کئی فرقیاں تے جڑی جنی نکی فرقی ہوندی اتنی سپیڈ وچ گھومدی بڑا نیٹ ورک دوستو سچا تے سچا عقیدہ اہل سنت و جماعت ہے بے شک اے اہل سنت و جماعت دا عقیدہ لوگ آدے نے بریلوی اے رضا خانی اسی مندے ہیں امام اہل سنت امام احمد رضا خان ساڈے امام ہیں لیکن اگر انگوٹھے چوم لئیے تے بریلوی آکھنا ہے تے پھر صدیق اکبر کون ہے جس میرے نبی دے ناتے انگوٹھے چومے کیا اس وقت تاجدار بریلی ہے حسن کیا صدیق اکبر نو انہاں فرمایا سی کہ ابو بکر نبی دے ناتے انگوٹھے چوم البوادر و نوادر مولوی اشرف علی تھانوی جو بندی لکھ گیا کہ جیڑا میرے نبی دا نا چوم کے انگوٹھے چوم کے اکھا تے رکھے ثواب سمجھ کے چومے تے نہ جائے البتہ یہ سمجھ کے چومے کے اکھا نو شفا ہوندی بات جائز ہے صدقے تیرے آپ کے ثواب سمجھ کے نہ چومی شفا سمجھ کے چومی اساڈے علماء آتے نا ٹھیک آتی ہے جے ثواب تو آتے نصیبہ جے ہے جو نہیں تو مطلب نہ چوم کے اکھا تے بچا لو اکھا تے بچاؤ دوستو اس واسطے اے عقیدہ حق عقیدہ اہل سنت و جماعت تو میں گل کی کر رہے ہیں اللہ نے دو جلسے کیتے ایک توحید والا تے ایک رسالت والا اجے نبی دنیا تے نہیں آئے پہلے تذکرہ ہو گیا پڑھ کے ایک کتابہ حضرت عیسیٰ علیہ السلام نے اعلان کیا تھا مبشرم برسول یاتی من بعد اسمہ تفسیر اٹھا قرآن اٹھا کہ آپ نے اعلان کیتا اے لوگوں مبارک ہو بھی خوشخبری دے ہن او آن والا جدا نام نامی اس میں گرامی عیسیٰ علیہ السلام نے اعلان کیتا موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ آپ نے جدوں آپ کو اللہ تعالیٰ نے کتاب دیتی اور شرف کلام تو بخشیا آپ نے تورات وچ پڑھیا عرض کی تھی مولا میں تورات وچ قوم دا ذکر پڑھیا جڑی آئے گی سب تو اخیر وچ درجے سب تو بلند اللہ فرمایا ہاں وہ امت ہے عرض کی تھی مولا میں اس قوم دے بارے پڑھیا جڑی دعا مانگے گی یا اللہ تو دعا قبول کر لے گا وہ صدقے اپنے نو دیں گے تو پھر بھی اجر ملے گا یا اللہ نیکی دا ارادہ کرن گے اجے نیکی کرن گے نہیں ارادے تے ایک نیکی لکھ دیتی جائے گی عمل کرن گے تے ثواب 10 گنا بڑھا کے دیا جائے گا گناہ دا ارادہ کرن گے نہیں تے گناہ لکھیا نہیں جائے گا جدوں کرن گے تے گناہ لکھ کے لکھیا جائے گا نیکیاں 10 گنا بڑھا کے یا اللہ او امت محنت کر چھڑ اللہ فرمایا نہیں ہو تے میری احمد دی امت ہے وہ تے میری احمد دی امت ہے موسیٰ علیہ السلام نے عرض کی یا اللہ احمد کون ہے اللہ نے فرمایا کلیم احمد نو اگر میں پیدا نہ کرنا ہوندا تے میں کائنات وچ کوئی شے بناوندا ہی نہیں اے موسیٰ اگر مینوں کوئی ایسا بندہ ملے جڑا میرے احمد دا منکر ہے میں انہوں جہنم دا ایندھن بنا تو موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ جی امت نہیں دینی تے پھر جس امت دا نبی جس دی امت دے مقام والی اس امت دے نبی دا کی مقام گورے گورے آ چکے عرض کی تھی قالا فجعلنی من امتی احمد مولا پھر ان کر میں احمد دا امتی بنا من احمد دا اللہ تعالیٰ نے فرمایا اے موسیٰ تسی نبی ہو
تسی میرے پیارے نبی میں تانوں کتاب عطا کی تھی تسی پہلے تشریف لے آ چکے لہذا میں خالی نہیں موڑا گا میرے نبی دی التجا کی تھی ہن میں یار دا صدقہ پہلے تو صرف نبی سے آج تو بعد میں تینوں رسول بھی بنا چھڑیا ہن تو موسیٰ تو رسول بھی ہے پہلے کلام میرے نال تیرا ہوندا سی وچ وسیلہ جبریل سی جبریل میرے پیغام لے آندا سی ہن جبریل نہیں آئے گا جس وقت تیرا دل کرے دور سے آ کے کر اپنے خدا نال کلام کر پہلے جبریل پیغام لے آندا سی ہن موسیٰ دور سے آ کے میرے نال خود کلام کر اے مقام ملیا میرے نبی دا واسطہ دل توبہ نبی دنیا تے بعد چاہے تے ذکر تے میرے نبی دا پہلے شروع ہے آدم علیہ السلام دی توبہ قبول ہوئی نوح علیہ السلام دی کشتی ہے آپ نے اعلان کیتا پہلے تے دعا کی کہ اللہ دی بارگاہ یا اللہ 91 بندے میرا کلمہ پڑھ چکے کیا اس تو بعد بھی کوئی میرا کلمہ پڑھنے والا ہے رب تعالیٰ نے فرمایا کوئی نہیں یا اللہ کوئی ماں دے پیٹ وچ ہو گئے رب فرمایا کوئی نہیں یا اللہ کوئی باپ دی پشتی چ ہو گئے اللہ فرمایا بس جڑے بندے پڑھ چکے 91 بندے بس یہی ہن اور کوئی نہیں عرض کی ربی لا تذر علی الارض من الکافرین دیارا یا اللہ جڑے من بیٹھے نو ٹھیک ہے باقی سارے نو غرق کر چھڈ باقی سارے غرق کر اللہ فرمایا پھر کشتی تیار کر کشتی تیار کی تیار کرن تو بعد آپ جدو کشتی تیار کر رہے ایک بڑی جی مائی آپ کے کولو لگی وہ پوچھ دیئے کہ اے اللہ دے نبی کی پہ کر دے ہو آپ نے فرمایا میں کشتی تیار کر رہے ہیں جڑا میرے منن والا ہوئے گا قریب طوفان آنا ہے سیلاب آئے گا جڑا میرے منن والا وہ کشتی سوار ہوئے گا وہ بچ جائے گا جڑا میرے منن والا نہیں انہوں رب غرق کر دے جڑا کشتی چ نہیں آئے گا مائی آکھن لگی اللہ دے نبی میں تواڈے منن والے ہوں اتنی مہربانی کرنا جان لگیا نال میری کلی میں خبر ضرور کر دے آپ نے فرمایا ٹھیک ہے جا بہ جانا تم خبر کر دیا جدو طوفان آیا آپ نے اپنے پتر نو آکھیا بیٹا میری کشتی چ آ جا آکھن لگا میں نہیں آنا میں درخت تے چڑھ جاؤں گا پہاڑ تے چڑھ جاؤں گا پر نبی دی کشتی دا سہارا نہیں ہے اتنا کہنا سی نوح علیہ السلام پریشان ہوئے تو رب نے فرمایا اے نوح پریشان نہ ہو یا نوح انہو لیس من اہلک اے تیرا ہے ہی نہیں انہو عمل غیر صالح ادھا کوئی بننے والا کام ہے ہی نہیں اے نوح تسی اپنی کشتی چ اپنے منن والے لے جاؤ نوح علیہ السلام نے اپنے منن والے نو سوار کیتا کشتی پانی جا رہی ہے پانی کے درمیان پہنچی تے کشتی ڈولن لگ گئی بندے آکھیا امتیاں آکھیا نوح علیہ السلام کی بنے گا یہ تے کشتی تے ڈوبن لگی آپ نے فرمایا نہیں ڈوبدی میں جو نال ہوں میرا اللہ میرے نال ہے امتیاں نے عرض کی تھی اللہ دے نبی ادھے وچ شک نہیں خدا نال اسانو کیویں تسلی ہوئے گی اللہ دے نبی نے اللہ نو عرض کی تھی مولا میرے امتیاں نو کیویں تسلی ہوئے کشتی ڈول دی ہے صحیح مینوں تے پکے میرا یقین پختہ ہے کہ کشتی ڈوبے گی نہیں رب تعالیٰ نے فرمایا اے پیارے نوح جے کشتی دے وچ سکتا ختم کرنے انہوں ڈولنا ختم کرنا چاہنا ہے تو چاہنا کشتی سٹی چلے عرض کی تھی مولا وجہ ہے یہ کرم کرنا رب تعالیٰ نے فرمایا پھر کشتی دے مٹھے سے میرے یار محمد کا نام کشتی دے مٹھے سے میرے یار محمد کا نام لکھ پھر کیوں لکھیا اے صاحب قادری صاحب نے وال چاکی کروائی ہے تے پکے رہے نا پچھلے سال دی ہوئی ہے میں یاد ہے تے نویں نہیں کرا پچھلے سال دی ہوئی تے جے اتھوں پانی دے وچ بالٹی وچ گڑا لا کے تے لکھ دئیے وہ کتنے سال رہے گا دھوپ دا شیڈ ایک باری پہنا تے مٹ جائے گا بلکہ لکھ دے جاؤ کہ پچھلا مٹدا رہے گا تے اگلا لکھیندا رہے گا جدوں برش چاسو تے پچھلا بھی سو گیا ہوگا تے اللہ دے نبی نے کیا کیتا اوتھے کو قلم دواتے ہے کوئی نہیں رنگ روغن تے آئی کوئی نہیں انگلی پائی پانی انگلی پا کے متھے تے محمد لکھیا پانی دیا تھپیڑا تے کشتی نو لگیا پر نامے محمد مٹیا مٹ
پٹیا نہیں بلکہ صلح حدیبیہ جب لکھیا گیا نبی علیہ السلام نے علی نے فرمایا علی لکھ کفار موجود نے سرکار نے فرمایا علی شرائط لکھ حضرت علی شرائط لکھن تو پہلے لکھیا محمد رسول اللہ کافروں نے اعتراض کیتا کہ پہلے تے خلاف ورزی کہ جدوں تہاڈا نہ آئے گا پھر ساڈے پتاں دا نام بھی آئے گا جے ساڈے پتاں دا نام نہیں پھر تہاڈا بھی نہیں آئے گا سرکار فرمایا علی میرا نام مٹا چھڑ کیا کیا اللہ اے علی دے غلاموں اونچی آواز نہ رکھو نا سبحان اللہ حضرت علی نے سرکار فرمایا علی میرا نام مٹا علی نے قلم جواب رکھ دیتی عرض کیتی واللہ لا امحوکا ولا سونیا میرے ہاتھ کٹ سکتے نے نام محمد مٹا نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عشق میلاد النبی میرے ہاتھ کٹ سکتے نے پر نام محمد مٹا اسی واسطے تے علی دے ملنگ سرکار دا نا جپدے نے مٹاندے نے تے جڑے علی دے منکر نے بشک ویکھ لو جڑے علی نہیں مندے اور رسول دا نام ہی برداشت نہیں کرتے ہاں جڑے رسول نو نہیں مندے اور علی نو کی مندے علی نو مندے ہی ہوئے جڑا میرے رسول نال عشق کرن والا صحابہ نو کسے پوچھیا نا کہ تسی جے بندے سو مجلس وچ منافق کلمے تے پڑھ دے سکتے وقت پہچان کیویں ہوندی ہے انہاں آکھیا اوکھی گل ہی کوئی نہیں جدو ساڈے وچ آ کے بہندے سن تے سی کنا نعرف المنافقین ببغض علی کیا اسی علی دا ذکر چھیڑ دیندے سی اسی علی دا ذکر چھیڑ دے سا منافق دے متھے تے وٹ پے جاندا سی مومن دا چہرہ مسکرا جاندا پتہ لگدا سی مومن کیڑا تے منافق کیڑا توجہ رکھنا نبی علیہ السلام آپ کا مقام کہ نوح علیہ السلام نے کشتی دے متھے تے محمد لکھیا تے کشتی کنارے لگ گئی اگر نام محمد را نیا ورد شفیع آتا نہ آدم یافتے توبہ نو از برک نچے جے نام محمد واسطہ نہ ہوتا تے آدم دی توبہ قبول بھی نہ ہوتی تے نو دی کشتی بھی کنارے اے مقام ہے اگر نبی آئے نہیں تے ذکر پہلے ہو ذکر پھر نوح علیہ السلام تو کشتی کنارے لائی نہ جودی نامی پہاڑ تے کشتی ٹھک گئی جودی نامی پہاڑ تے میں تیری خبر لے آیا رب تعالیٰ نے فرمایا اے میرے نبی نوح میری گل سن اے تو بھولے تیرا خدا تے نہیں بھولے کوئی انتظار تیری کر دی ہوئے تے میں ڈوب دیا وہ تیری تاڑ کے بیٹھی ہوئے تے میں ڈوب دیا کانو کوئی تیننا آکھے راہ نبی دا بیدی پی سی تے رب غرق کر چھڑ کون بیٹھا ہے تیری بزم میں غم فردہ لے کر آگے مطمئن ہوں آقا تیری نسبت کا سہارا میں جڑی نوح دی تاڑ کے بیٹھی ہوئے رب انہوں ہی ڈوبر نہ دے تے اسی تے بیٹھے ہی نبی دی تاڑ وچ دیوانے ہو بیٹھے رہو میں فلم سجا کے تھے ہو سکتا ہے شاید اتھو میرے آقا دا گزر ہو میرے نبی علیہ السلام کریم نبی اولا جپال نبی قیامت دا دن ہوئے گا نا تے احادیث بھی چاہتا ہے کہ لوگ پھرن کے دروازے تے جان گے آدم علیہ السلام کو جان گے اے ابو البشر اے بشریت دے باپ ساڑھے ابا جان اسی انسان تو ہڈی اولاد وچ ہوں آج رب جلال اچھے مہربانی کرو اللہ نو ساڑی سفارش فرماؤ اس وقت آدم علیہ السلام کہیں گے نفسی نفسی اذهبوا الى غیری میں نو تے اپنی فکر ہے جاؤ کسی ہوتے دروازے لوگ حضرت شیس علیہ السلام کو لان گے حضرت نوح علیہ السلام کو لان گے ہر دروازے تو یہی جواب ملے اذهبوا الى غیری جاؤ کسی ہوتے دروازے لوگ ابراہیم علیہ السلام کو لان گے تسی 40,000 نبیاں دے باپ ہو اللہ دے خلیل ہو رب نو عرض کرو ساڑی سفارش کرو رب نو عرض کرو اللہ جلال وچ کہ اللہ ساڑی مغفرت کر دے اس وقت آپ بھی فرمان گے نفسی نفسی اذهبوا الى غیری جاؤ کسی اور دے دروازے تے پھر آپ امتاں حضرت موسیٰ علیہ السلام دے دروازے تے اسی طرح پھرتے حضرت عیسیٰ آ جائے آ کے عرض کرن گے اللہ دے نبی تواڈے نال رب نو بڑا پیار ہے تسی روح اللہ ہو تانوں اللہ نے بن باپ نے پیدا کیتا ساڈی سفارش کرو آپ بھی فرمان گے
بولن لگن گے نا تے اس وقت لوگ آکھن گے اللہ کے نبی اسی سارے نبیوں کو پھیرائے. آپ فرمان گے ہن میں تانوں او بوا دسنا تسی اس تو اگے کسی بوئے سے نہیں جانتے. اللہ اکبر. آپ نے فرمایا ہن میں تانوں او بوا دساں گا جتھے تسی خالی نہیں آؤ گے. آپ کی فرمان گے سارے کہن گے اذهبوا الى غیری نفسی نفسی اذهبوا الى غیری. جدو عیسیٰ بلان گے اس وقت آپ فرمان گے اے نہیں کہن گے الى غیری بلکہ آکھن گے اے لوگوں گھبراؤ دلے نہیں اذهبوا الى محمد. سارے نبی کہن گے نفسی نفسی اذهبوا الى غیری. جدو میرے نبی دے بوئے جانے سرکار فرمان کے آنا لہا جدی سفارش کرنے والا کوئی نہیں ادھی سفارش جیسے نہ کرے گا. نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، محمد مصطفیٰ، محمد مصطفیٰ. میرے آقا علیہ السلام سفارش کرن گے کیسا منظر ہوئے گا کہ سرکار نے فرمایا میں سر سجدے وچ رکھاں گا ادو تک چکنا نہیں جب تک میری پوری امت کی بخشش نہ ہو جائے. سرکار عرض کرن گے اے پاک پروردگار کہا مصطفیٰ نے کہ اے رب العزت گناہوں سے لبریز ہے میری امت تو غفار ہے بخش دے میرے مولا. ارے یہی آپ سے ہے سوال محمد. یہی آپ سے ہے سوال یا اللہ میری امت کو بخش دے. یہی آپ سے ہے سوال. اگر رب کی فرمائے گا کہا خود خدا نے کہ اے کملی والے حقوق شفاعت ہے تیرے حوالے. حقوق شفاعت ہے تیرے حوالے. جسے تو کہے گا اسے بخش دوں گا. ارے دیکھو دیکھو خدا ہو گیا ہم خیال محمد. خدا ہو گیا ہم خیال محمد. میرے نبی علیہ السلام اللہ کو عرض کریں گے یا اللہ میری امت بخش. کتابہ چاندہ سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا میرے نبی علیہ السلام دی محبوب صاحبزادی آپ آن گیا آپ دے کول حضرت علی دی دستار ہوئی. او دستار جیڑی علی بن کے مسجد وچ نماز ادا کرن جا رہے تے ظالم نے حملہ کیتا تے آپ زخمی کر دیتا. او علی دی پگڑی ہوئے گی جدے تے علی دا خون لگیا ہوئے گا. حسن دا سیر آلود جامع ہوئے گا. حسین دے خون والی قمیض ہوئے گی تے میرے نبی دے دندان مبارک دا او حصہ جڑا عہد دے میدان وچ شہید ہویا اور لے کے رب دی بارگاہ وچ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا جان گئی. اللہ دی بارگاہ وچ عرض کرے گی مولا اے ویکھ تیرے نبی دے دندان مبارک دا حصہ میرے کول جڑا تیری رضا دی خاطر زخمی ہویا اور جسم تو جدا ہویا. مولا اے شیر خدا دی دستار میرے ہاتھ وچ کہ تیرا سجدہ دین گے ظالم نے حملہ کر کے زخمی کیتا علی شہید ہو گئے. اے حسن دی زید علی کمیر اے حسین دا خون والا جامن حسین دے خون والا کرتے آواز آئے گی فاطمہ کی چاہنی ہے دے بدلے. فاطمہ عرض کرے گی مولا اس سب دا بدلہ میرے باپ دی امتی بخشش کر. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، محمد مصطفیٰ، میرا بددعا. تو دوستانے گرامی ایڈا کریم نبی تکلیف وچ امتی ہوئے
بوجھ میرا نبی محسوس کرے. ایسا کریم نبی کہ امتی دی پریشانی میرے نبی کو دیکھ نہیں کرتی. میرے نبی نال سچا عشق کر, محبت کرو کریم نبی لجپال نبی. وہ ایسا کریم نبی کہ مکے دی گلی وچ قدم رکھیا, معراج دی رات اللہ دی بارگاہ وچ ملاقات کر کے رب کو تحفے لے کے اللہ دی بارگاہ وچوں آ کے جنت دی سیر کر کے دوزخ دا معائنہ کر کے سارے سفر طے کر کے جدوں نبی زمین تے آئے, رات رب دا مہمان, سویرے ویکھیا ایک یہودی دی لونڈی ہے وہ رو رہی ہے. پوچھیا بیٹی کیوں روندی ہے؟ عرض کر دیئے کہ میں کی یہودی دی لونڈی ہاں. اس میں کلیا دودھ لین تے دودھ لین آئیاں, ٹھڈا لگا تے برتن ٹوٹ گیا, دودھ ڈل گیا. روندی پہ کہ میں وہ سزا دے گا, بڑا ظالم ہے, میں اذیت دے گا, میں پریشان ہوں. سرکار فرمایا میرے نال چل, تسی کی کرو گے؟ فرمایا تیری سفارش میں کراں, برتن دے پیسے دے دیاں گا, دودھ دے پیسے دے دیاں گا, پر تینوں کچھ نہیں آکھنا. کیسا کریم نبی, وہ نبیوں میں رحمت لقب پانے والا, مرادیں غریبوں کی بھر لانے والا, وہ اپنے پرائے کا غم کھانے والا, مصیبت میں غیروں کے کام آنے والا. اتنا کریم نبی. سرکار فرمایا چل میرے نال. یہودی دے بوئے پہنچے, اندروں یہودی نکلیا. سرکار فرمایا تیری لونڈی تیری خادمہ, انسان کو غلطی ہوئی جاندی, اینوں ٹھڈا لگا, برتن ٹوٹ گیا, دودھ ضائع ہو گیا, کوئی گل نہیں, معاف کرنا تے ٹھیک ہے, نہیں تے دودھ دے پیسے بھی میں دے دیاں گا, برتن دے پیسے بھی میرے کو لے لے, اینوں کچھ نہ. اس آکھیا اچھا پہلے تے اے دسو رات کتھے گزاری ہے؟ رات آپ عرض کرتا رات کتھے گزاری؟ میرے نبی نے فرمایا ادھے نال کی مطلب؟ آکے ذرا دسو تے صحیح, کیا تہاڈا نام محمد ہے؟ سرکار فرمایا ہاں میرا نام محمد ہے, میں رات رب دا مہمان بنیا, بیت المقدس دے اندر نبیاں نو جماعت کروائی, میرے نال جبریل سی, ستے آسماناں دی سیر کیتی, دوزخ دا معائنہ کیتا, جنت دی سیر کیتی, سدرات تے گیا, یا مکان تے پہنچا, رب دی زیارت کیتی, رأیت ربی فی احسن صورت, میں رب نو سونی صورت وچ ویکھیا. جلدی نے گلاں سنیاں, آکھن لگا لوگو جایا جے نہیں. سرکار عرض کردا ہے آقا تسی بھی ایتھے رکنا, اپنی آسمانی کتاب تورات چک لئی, مکان دی چھت تے چڑھ گیا, آکھدا ہے مکے والیو, اوے یہودیو, اوے قریشیو, اوے کافرو, میری گل کن کھول کے سن لو. اے میرے ہاتھ وچ تورات جیڑی اللہ دی کتاب ہے, موسیٰ تے نازل ہون والی, ادھے وچ لکھیا ہے آخری نبی جس رات معراج پہ جائے گا, پہلی صبح جدوں زمین پہ واپس آئے گا, ایک یہودی دی لونڈی دا جتنا برتن ٹوٹے گا, اودی سفارش لے کے نبی یہودی دے بوئے تے آئے گا, اوے ویکھو میری لونڈی دا برتن ٹوٹیا جے, محمد سفارش لے کے آ گیا جے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری. ہو کہندا سرکار میرے بوئے تے, ہن کوئی مندا تے من لے, کوئی نہیں مندا تے نہ من لے. میں اعلان پیا کرنا کہ محمد پہ میں دل فدا کر چکا ہوں, جو فرض خدا تھا ادا کر چکا ہوں. کہندا میں تے سونے دا کلمہ پڑھن لگا جی, کسے دا دل ہے تے پڑھے نہیں تے ہمیں تو نہ پڑھے. آیا میرے نبی دے قدمہ وچ بیٹھ کے سرکار دا کلمہ پڑھ, اے انداز دے میرے نبی دا. اج دنیا تے آئے بعد تے پہلیاں کتاباں وچ سرکار دا ذکر. ایک یہودی سی, نبی علیہ السلام دے نام تو سڑدا ہے, تورات پڑھدا سی, حالت کفر وچ سی, تورات پڑھدے میرے نبی دا نام آیا ایک مقام تے دیکھ کے مٹا دتا.
کتاب چھپ دیتی اگلی باری تلاوت کرنے واسطے کھولی تے جتھوں مٹایا اتنے 4 جگہاں تے میرے نبی دا نام درج پھر اسے کہا پھر مٹا دیتا کتاب بند کی اگلی باری پھر آیا 8 جگہاں تے میرے نبی دا نام درج کتابیں چاہتا کہ پھر مٹا دیتا پھر جدو کھولی تے 12 جاتے میرے نبی دا نام درج پتہ لگ گیا فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ چراغ کیا بجھے جسے روشن خدا کرے انہوں پتہ لگ گیا کہ اے نبی برحق کے اتھے ہی سر رکھیا متھا ٹیکیا تے میرے نبی دا کلمہ پڑھ کلمہ پڑھن تو بعد محبت ہوئی کہ کلمہ پڑھ لیا کیوں نہ سرکار دی زیارت ہی کر رہا ہوں مدینے جاواں سونے دی زیارت کر کے آواں تریا سفر شروع کیتا مدینہ طیبہ پہنچے خاموشی ہے مدینے دے اندر ہر کوئی پریشان ہے پریشانی دا عالم ہے لوگاں نوں آکھدا کہ میں بڑیاں بہاراں سنیاں سن کہ مدینے دے اندر بڑیاں بہاراں نے تے بڑیاں رونقاں نے اج کی وجہ ہر شے چپ کیوں ہے او سرکار دا صحابی سی اکھاں وچ آنسو آ گیا کہ جدے دم نال بہاراں سن چند دن پہلے وہ نبی دنیا تو پردہ فرما گیا اے سنیا دل ٹکڑے ٹکڑے ہو گیا اکھاں وچ آنسو چل پے تے حضرت علی شیر خدا کو آ گیا آپ دے کول بیٹھ گیا حضرت علی پریشان نے رو رہے نبی علیہ السلام دی جدائی دے اندر تے آپ عرض کردا کہ میں کلمہ پڑھ لیا سرکار دا ساری گل سنائی سنان تو بعد آکھے کہ میں کوئی سرکار دا تبرک ہوئے اودی زیارت کروا دیو حضرت علی اٹھے نبی علیہ السلام دا کرتا لے کے آئے انہوں کرتا دیتا انہیں کرتا ویکھیا تے چم کے سینے لا لیا تے کرتا لے کے دوڑیا میرے نبی دے روزے والے جا کے سلام عرض کیتا السلام علیکہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھن تو بعد اللہ دی بارگاہ چاہ کے آخدا اللہم ان کنت قبلت اسلامی فقبض روحی مولا جے میرا اسلام لے آنا تیری بارگاہ قبول ہے تے اپنے پیارے نبی دے قدمہ چ میں موت دے چھڑ عرض کردا یا اللہ مینوں نبی دے قدمہ وچ موت دے کسی نے پوچھیا کہ موت کیوں پیا منگنا ہے او آکے مرنا جو ہے جو صحیح کیوں نہ نبی دے قدمہ وچ مرے میں تے اے ہوئی آکھاں گا کہ اوڑک نوں تے ٹر جانا کوئی پار تے کر جانا اوڑک نوں تے ٹر جانا کوئی پار تے کر جانا سرکار دے قدمہ وچ سر رکھ کے میں مر جانا نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن میلاد النبی اس تو چنگی جگہ کیڑی ہے کہ جتھے میں موت آ جائے نبی علیہ السلام دا ایک صحابی ہے جنگ دے میدان وچ بدن زخماں نال چور ہے زخماں نال چور ہے چند لمحات بعد اسرائیل کو قبض کرنا والا ہے اللہ نو عرض کردا میرے نبی دا صحابی مولا تیری راہ وچ جان دا نذرانہ پیش کر دیتا پر کرم اتنا کری اودوں تک موت نہ دینی جب تک تیرے محبوب دے قدمیں وچ عرض کردا یا اللہ اتنی مہلت دے کہ تیرے نبی دے قدمہ وچ پہنچا اپنے ہتھاں دے سہارے تے زمین تے رینگدا ہویا رڑدا رڑدا میرے نبی دی جانب چلیا سرکار ول جا رہا وے بدن زخماں نال چورے وچ ہمت بھی نہیں پر حوصلہ ضرور ہے رو کے عرض کردا کہ چند گھڑیاں رک جا تقدیر مینوں لگیاں توڑ نبان دے آپ ہی جان حوالے کریسا اس جان دا مالک آن دے میرے نبی دے قدمہ وچ پہنچا سرکار نو سلام پیش کیتا سر میرے نبی دے قدمہ وچ رکھیا تے روح سے اچھلی تو پرواز کر گئی
تو چنگی موت اور کیڑی ہے کہ سرکار دے قدمہ چ آ جائے. اور کیسے خوش نصیب لوگ نے کہ جنہوں نے موت میرے نبی دے قدمہ چ نصیب ہو. چلو آگے تھے برکت واسطے نہیں جو 50 تھے بہت لمبا کام ہے. گل یہ کہ روزانہ پروگرام نے اج بھی اس پروگرام تو بعد 2 تقریراں میں اور کرنی ہے. تیجی والا نے معذرت کی کیونکہ صاحب قادری بڑا ڈٹ ہے ایسا کہ گھر دی محفل تے ضرور آنا. میں تے گزارش کی کہ والد صاحب دا خطاب ہو گیا میری ضرورت نہیں لیکن زبردستی انہوں نے کیا نہیں بھائی جو مرضی ہو جائے اتنے ضرور آنی. ضرورت نہیں انکار کر سکیا کیونکہ محبت بڑی ہے بڑی شفقت کرتے ہیں مسلک کی بڑی خدمات تے اسی جے تھوڑا لحاظ کرتے ہیں تھوڑا جہا ساڈا بھی کیتا حق بننا یا نہیں بننا. گھنٹہ میں ہو گیا ایمانداری نہ دسو گلا میرا متاثر ہے میں کوئی زور لانے بخیلی کی اپنی طرف صحیح تقریر کرنے کی کوشش کر رہے ہیں. سرکار کا ذکر ہے اس قابل سے نہیں کہ میں سرکار کا ثنا خان بنا. ایک کرم اس سونے دا کہ جس اپنی ثنا خانی واسطے پسند کرتا جو میں بیان کرا میں تھوڑی جی گلاں ہو کر کے بس میں وائنڈ اپ کرنے لگا تے اینو قبول کرنا تے میں تانا ہوندا تے میں اس تو تقریر ایڈی لمبی نہیں کرتا کہ میں پتہ جس دیہڑے میں 2 گھنٹے تقریر کر دیتی مڑ کے تساں کوئی نہیں بولو. اور اس واسطے کہ ایک قادری صاحب چاہتے ہیں کہ ہر تقریر آخری سمجھ کے ہوگی تو میں چاہنا کہ جی میری تھوڑی سلام دعا رہے یہ نہ ہو کہ بندہ ملنا بھی جائے جتوں لگا کیوں مولوی جا رہی ہے نیڑے نہ لگی 2 گھنٹے جانے نہیں چاہیے. مولوی صاحب سن نہ انہوں نے آخیا میرے پیچھے نماز پڑھو. لوگ آخر تو پیچھے نماز نہیں پڑھنی کسی آپ کیوں سکا پڑھ کے بھی اس نماز نہیں تھی تو یاسین شروع کر دی 10 پہ کسی آخیا کیا ہوا اس آخیا یہ وہ پیا پڑھ دے جی بندے زندے مارتی ہوگی. اصل روٹین بنائی نا بندہ مردہ نہ ہوئے تو یاسین پڑھاؤ تاکہ جلدی جان چھڑ جائے. قرآن کا مفہوم اسی نہیں سمجھے. اصل صحیح انداز میں قرآن کو نہیں پیش کیتا. اصل سمجھا کہ بس قرآن بندے بخشان واسطے آئے. اصل سمجھا کلہ تے چلیے واسطے نازل ہوئے. دوستو توجہ کر اکبر آبادی کے اندر در سے قرآن اگر ہم نے نہ بلایا ہوتا یہ زمانہ نہ زمانے نے دکھایا. اصل قرآن تے عمل نہیں کیتا جنہیں قرآن تے عمل کیتا ہے نو کافر یہود و نصارا پر اج ویکھو کتے پہنچ چکے. میرے نبی علیہ السلام نے فرمایا میرا امتی پکا ایمان والا ہوئے مومن ہوئے جس جگہ پہ وہ بیٹھا ہوئے کافر اس تو 2 مہینے کی مسافت سے بیٹھا ہوئے میرے ایمان والے غلام کو کافر کرتا ہے. آج کی حالت ہے کہ سارے پاکستان کی آبادی 17 کروڑ ہے تے ساری حکومت امریکہ کو ڈرتی ہے. پتہ ہی لگے نا ایمان کمزور ہے پر دوستو ایمان کمزور نہیں. آوے اکبر آبادی کی کیا اندر ہو آقدہ در سے قرآن در ہم نے نہ بھلایا ہے یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہے اور اپنے پڑھنے کو منگائی تم نے لندن سے کتاب گھر سے ہم سایہ کے قرآن بھی منگایا ہے اور جانچ لی تم نے کتب فلسفہ انگلش کی ہاتھ دھولے سے قرآن کو لگایا ہے ہاتھ دھولے سے قرآن کو لگایا ہوتا ہے. جنہوں نے قرآن نال پیار کیتا ویکھ اج انہاں دی قبراں تے قرآن دی تلاوت ہو رہی. دیکھتا کہ پیر سیاب دی قبر تے قرآن دی تلاوت ہو رہی. تاجدار کولڑا دی مزار تے قرآن دی تلاوت ہو رہی. داتا علی اجمیری دے مزار تے قرآن دی تلاوت ہو رہی. کیوں؟ انہاں قرآن نال پیار کیتا تے قرآن دے احکامات تے عمل. لوگ آکھدے کہ سنی شعراں تے گزارا زیادہ کردے انہاں دا مذہب انہاں دا مسلک اشعار نال ثابت ہے قرآن نال نہیں. دوستو اس واسطے قرآن دی تلاوت کرو. قرآن عقیدہ ہی اہل سنت و جماعت کا بیان کر قرآن کے اندر عقیدہ ہی اہل سنت کا بیان ہو رہا ہے. اس واسطے قرآن نو پڑھو اور سمجھو اور اس دے احکامات پہ عمل کرو. تہاڈی دنیا بھی سمجھ جائے گی تے تہاڈی یہ نہیں کہ میلاد منا لیا تے جنت تک کی ہو.
یارویں دے دی جنت پکی ہوگی نہ ارکان خمسہ پہ عمل کر نماز روزہ حج زکات کلمہ ان احکامات پہ عمل کر تے دیکھ میرے نبی دا عشق سینے وچ رکھ دو ہی چیزاں نے ارکان خمسہ اور عشق مصطفیٰ جب تک میرے نبی دی محبت نہیں تو جتنے مرضی عمل کر انہاں دا بھی کچھ فائدہ نہیں تے جے صرف عشق رکھے تے نمازاں نہ پڑھے تے قیامت والے دن اللہ دے پیارے محبوب دے سامنے منہ کی لے کم از کم معراج دی رات جے تحفہ ملے سرکار کو نماز دا کدی طرف اللہ دی طرف کدی طرف دیکھو نا تحفہ دین والی کتنی عظیم ذات ہے تے تحفہ لین والی کتنی عظیم ذات تے تحفے اصول ہے کہ جڑا تحفہ ملے اگے نہیں دینا چاہیے اللہ فرمایا سونیا میں دیتا ہی تیری امت واسطے دیتا ہی سرکار نے اپنے امتیوں فرمایا میرے غلاموں تواڈے واسطے رب کو تحفہ لے کے آیا صحابہ بے تام کہ سونیو کی تحفہ فرمایا نماز نبی علیہ السلام نے فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک سرکار نے فرمایا نماز نبی علیہ السلام نے جب نماز کا حکم دیتا غلامہ نے عرض کی سونیا پڑھنی کہیں گے سرکار نے اللہ نے پوچھا یا اللہ پوچھ دے پڑھنی کہیں گے ہن رب تے تاں دسے نا جے آپ کدی پڑھی ہوئے تے لوگ آتے ہیں یا اللہ دے تے نال یا رسول اللہ دے تے شرک ہو گیا کیونکہ قیامت صاحب قیامت سرور قیامت دلبر قیامت رہبر قیامت نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سرکار نے رب نو پوچھیا مولا میرے غلام کا کچھ دینے نماز کیویں پڑھنی ہے اللہ تعالیٰ نے فرمایا سونیا تو کھلو انہاں دے سامنے کھڑا ہو جا صلو کما رأیتمونی اصلی اے پیارے محبوب جیڑی تیری عادت ہوے گی اوہی میں خدا دی عبادت ہوے گی تہاڈی عادت تو خدا دی آج نماز اللہ دی عبادت ہے پر عادت مصطفیٰ دی جب تک ادائے مصطفیٰ نہ ہوئے تیری نماز مکمل نہیں دوستو نبی علیہ السلام کا ذکر پھر اللہ نے نماز اتنی کر چھڑی عبادت خدا دی او دے وچ ذکر مصطفیٰ دا جب تک میرے نبی تے سلام نہیں بھیجے گا تیری نماز مکمل نہیں نماز مکمل ہی نہیں اور پھر دیکھو کہ جتنے بھی سرکار بھی آدامہ نے رکوع سجدہ قیام قضا یہ سرکار علیہ السلام کی عادت ہے یہ سارے فرض ہیں نماز میں کوئی شے پڑھنی فرض نہیں کوئی شے پڑھنی فرض نہیں صرف مطلق قرات فرض ہے کوئی مستحب عمل ہے جتنے اعمال نے نہ انہاں وچوں اگر کوئی چیز رہ جائے تو سجدہ صاحب نہ نماز مکمل ہو جائے پر جے سجدہ رہ گیا تو نماز مکمل نہیں ہوئی رکوع رہ گیا تو نماز مکمل نہیں ہوئی قیام رہ گیا تو نماز مکمل نہیں ہوئی رب نے دسیا کہ میرا ذکر رہ گیا تو کوئی گل نہیں سجدہ صاحب کر لے تو جے میرے یار دی عادت رہ گئی تو میں سب قبول نہیں کرنا عمل کرے گا تو عبادت تاں کروں اے جے مقام مصطفیٰ میرے نبی دا مقام دیکھ جدو آقا علیہ السلام دی پیدائش ہوئی کی منظر ہے پیدائش کے دن حضرت آمنہ رضی اللہ تعالی عنہ بیٹھیاں نے اپنے بیڑے تے کچھ بیویاں آئیاں پہلی دوسری تیسری بیویاں آ رہی ہیں آپ نے سلام کیتا آپ نے سلام دا جواب دیتا پوچھے آن والیوں کون ہو پہلی بولی میں حوا ماں دوسری آدھی میں مریم ہوں تسی کیویں آئی ہو کہ تیرے پیارے محبوب دیاں دائیاں بن کے جنت چوں دوستاں نے گرامی اتنا قریب نبی میرے نبی دی والدہ فرماندی ہے میں دیکھیا جدو سونا میرے پیٹ وچ سی میں کنویں تے پانی بھرن جاندی سا میں پانی بھرن جاندی سا بیبیاں ڈول چھٹدیاں سن تے پانی باہر کردیاں سن جدو میں پانی دے کول جاندی سا مینوں ویکھ کے پانی اپنے لٹا آ جاندا سی میں چھوٹے چھوٹے پرندے ویکھے میں پرندیاں
دی فوج ویکھی جیڑی انہوں سلامیاں پیش کر دیئے میں غور کر دیا میرے مقام دے آسے پاسے پرندے چہچان دے تے کی آواز آندی ہے کہ فرشتوں کی سلامی دینے والی فوج گاتی تھی۔ توجہ رکھنا ہوں جڑے جملے میں آکھنے تے میرا ساتھ سارے دینا جڑے نہ دیتے تے سمجھ لانگا انہیں میرے نال بے وفائی کی تھی میں کہتا کیڑا فرشتوں کی سلامی